گھبراندا ہے میرے بھائی ذرا سوچ دے صحیح نہ جتے نہ تیرا باپ آنا ہے نہ تیری ماں آنی ہے نہ تیرا رشتہ دار تے دوستا باپ ہونا ہے کلیاں تو قبر دے اندر جانا ہے میاں صاحب فرماندے نے لپی بکی کہ کیا مان بگانی چیزیں ہوتے کیا مان بگانی چیزیں ہوتے ہر قدم صبر کے چا سجنا مت دوں جاسا تیرا نا آوے مت دوں جاسا تیرا نا آوے تو نہ رب دی یاد بھلا سجنا مت دوں جاسا تیرا نا آوے تو نہ رب دی یاد بھلا سجنا اور بے شک تو جگتے خان صدا پر کسے مسکین دا دل نہ دکھا بے شک تو جگتے خان صدا پر کسے مسکین دا دل نہ دکھا مسکین دیہا قرآن گواہ مسکین دیہا قرآن گواہ دین دی رب دا عرش ہلا سجنا مسکین دیہا قرآن گواہ دین دی رب دا عرش ہلا سجنا اور کئی جگتے خان صدا گہنے پر کوئی شہ نال اوچا گہنے بڑے بڑے آئے نے کائنات دے اندر جنہاں نے اپنے نام دا سکہ جمایا اپنے آپ نو وڈیرا کہلوایا جائیداداں تے زمیناں تے مال و متا تے بیک میلے سکٹھے کر کے آخری وقت آیا ہے آخری ویلا آیا ہے جدو احساواں دی مالا ٹوٹ گئی ہے جدو جسم تو روح دا جناب والا تعلق ختم ہو گیا ہے اس ویلے جناب والا انہاں نو او 2 گز دی زمین حاصل ہوئی ہے وہ 2 گز دا زمین دا ٹکڑا ملے آئے جڑا غریب بندہ مسکین بندہ لاچار بندہ بے سہارا بھی انہوں حاصل ہو جاندہ ہے وہ 2 گز دا ٹکڑا بھی لے کے چلا جاندہ ہے انہوں بھی ہوئی ملدہ ہے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے غلاموں سن لو یاد رکھیا جائے جنہوں تسی تے میں قبر آنے جنہوں اسی عام مٹی دی ڈھیری سمجھنے آمینہ دلال نے فرمایا اے میرے مننہ لیو یاد رکھیا جائے اے صرف مٹی دی ٹیری نہیں جے اے صرف مٹی دا گڑا نہیں جے بلکہ آمینہ دے لال نے فرمایا جدو مردے نو قبر دے اندر رکھیا جاندہ ہے جدو مرنا لے نو قبر دے اندر رکھیا جاندہ ہے او دی قبر یا تے جہنم دیا گڑیاں چو گڑا بن جاندی ہے یا پھر او دی قبر جنت دے باغ چو باغ بن جاندی ہے ہونے تیری مرضی ہے یا میری مرضی ہے اسی جس طرح دے دنیا تے رہ کے عمل کرنے نے اللہ میں دی قبر بھی عطا فرمانی ہے مالک نے انج دی قبر بھی عطا فرمانی ہے لیکن افسوس 100 کروڑ افسوس دنیا دے اندر رہنے اسی دنیا دا ہر کم کیتا ہے ہر کم کیڑا کم میں جڑا میں نو کرن نہیں آندا میری اولاد نو کرنا نہیں آندا اگر نہیں کیتا تے قبر دی تیاری نہیں کیتی قبر دے بارے نے سوچیا او اللہ دے بندے ذرا سوچتے صحیح نہ جنہ نے حقیقت نو سمجھے آئے حضرت عثمان غنی ذی النورین رضی اللہ تعالیٰ آپ نے جدو قبر تے کدی حاضر ہونا قبر تے تشریف لے کے جانا تے قبر دی مٹی نو ویکھ کے اس قبر دی ڈھیری نو ویکھ کے اتنا آپ نے رونا اتنا آپ رویا کر دے آئے کہ آپ دے آنسواں دے نال قبر دی مٹی بھی تر ہو جایا کر دی آئی پوچھیا جاندہ آیا حضور قبر نو ویکھ کے اتنا رون دے کیوں ہو نہ جہنم دا عذاب سن کے اتنا رون دے ہو نہ نزادیاں سختیاں سن کے اتنا رون دے ہو آپ نے فرمایا رون دی وجہ ہے قبر جناب والا آخرت دیا مرلیاں چو پہلا مرلائے آخرت دیا منزلہ چو پہلی منزلے اگر بندہ قبر دی اندر ناکام ہویا بعد دی اندر بھی ناکام روے گا اگر قبر دی اندر
کامیاب ہو گیا اللہ بعد دے اندر بھی کامیابیاں عطا فرمائے گا۔ حضور سرور کائنات صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، آمینہ دے لال نے فرمایا، مثال دے کے مصطفیٰ کریم نے فرمایا، اگر جناب والا ایک بندے دے 3 یار نے ہوں دے 3 دوست نے، پہلا دوست ہو دے کو لوندا ہے، بندہ ہو دے کو لو پوچھدا ہے، دس نا میرے بیلیا میرے واسطے تو کی کر سکنا ہے؟ او بولدا ہے تے بول کے کہندا ہے میں تیرے واسطے اتنے تک تیرے نال ہاں جدوں تک تیرے جسم دے اندر تیری روح باقی ہے، جدوں تیری روح دا تعلق تیرے جسم دے نالوں مک جائے گا ادو تیرا تے میرا تعلق بھی مک جائے گا۔ آمینہ دے لال نے فرمایا اس یار دی مثال دنیا دے مال دے نال ہے، دنیا دی دولت دے نال ہے، جدو تک تیرے جسم دے اندر تیرا روح باقی ہے، جدو تک ساواں دی مالا پی چل دی ہے، ادو تک تیرا مال تے دولت تے بینک بیلنس تیرے حد دے اندر ہے۔ اجے سا اکھڑ دے پہ ہوندے نے، میں کنا دے نال سنیا ہے، نوجوان آندے پہ ہوندے نے فلاں بندے نو بلا کے بابے دی انگوٹھے لوا لے جاونا، بابے دی زمین اپنے نا کرا لی جائے۔ او میرے بزرگوں میرے دوستوں میرے ساتھیوں مصطفیٰ نے فرمایا جدو تیرے ساتھ جتنے تک باقی نے اے یار جڑا تیرا مال تے دولت ہے تیرے نال ہے، جدو ساواں دی مالا ٹوٹ جانیاں نے اس دا تعلق تیرے نالوں ختم ہو جانا ہے۔ آمینہ دے لال نے فرمایا دوجا بیلی ہوندے کول آندا ہے، او پوچھدا ہے میرے یارا تو میرے نال کی کریں گا، کتنے تک میرا ساتھ نبھائے گا؟ او بولدا ہے تے کہندا ہے تو جدوں تک دنیا تے باقی ہے میں تیرے نال ہاں، جدوں تو قبر دے اندر جائے گا، جدوں تیرے راہ جسم دے وچوں روح نکل جائے گی، میں تینوں نہلاواں گا، میں تینوں کفناواں گا، میں تینوں کندھیاں تے اٹھا کے قبر ول لے کے جاواں گا، میں تیرا جنازہ بھی پڑھاں گا، تینوں قبر دے اندر بھی اتاراں گا، لیکن جدوں تو قبر دے اندر ٹر جائے گا اودوں تیرا تے میرا تعلق آپس دے وچوں مک جائے گا، ختم ہو جائے گا۔ مصطفیٰ نے فرمایا او میرے صحابہ اس یار دی مثال دنیا دیاں رشتہ داریاں تے برادریاں دے بارے میں، اے یار دنیا دیاں رشتہ داریاں تے برادریاں دی مثال ہے کہ دنیا دیاں رشتہ داریاں تے برادریاں جنہاں نو انسان تے بڑا مان تے انسان نو ہونا تے بڑا مان ہوندا ہے، بندہ آندا ہے کدے میں کلا نہیں میرے نال میرے بھائی تے میرے یار تے میرے سنگی تے ساتھی برادریاں موجود نے، لیکن ایک ایسا وقت آندا ہے انہاں یاراں تے برادریاں رشتہ داراں تینوں چھڑ جانا ہے، انہاں تینوں کلیاں قبر دے اندر اتار دینا ہے۔ آمینہ دے لال نے ہن تیسرے یار دی تیسرے دوست دی مثال دیتی ہے، مصطفیٰ کریم نے فرمایا اے میرے صحابیوں ہن تیسرا یار آئے گا، او بندہ دے کول سوال کردا ہے بیلیا دس تے صحیح نہ تو میری خاطر کی کرنا ہے؟ او آندا ہے جدوں تک تو دنیا تے موجود ہے میں اجے بھی تیرے نال ہاں، تیرا روح نکل جائے گا میں پھر بھی تیرے نال ہوواں گا، جدو جنازہ پڑھیا جائے گا میں پھر بھی تیرے نال ہوواں گا، تینوں قبر دے اندر اتاریا جائے گا میں پھر بھی تیرے نال ہوواں گا، تینوں قبر دے اندر رکھ کے تیرے سارے عزیز تے رشتہ دار ٹر جان گے میں قبر دے اندر بھی تیرے نال ہوواں گا۔ مصطفیٰ کریم نے فرمایا ہن تساں دسو نا کیڑا یار فائدے والا ہے، کیڑا یار فائدے والا ہے؟ آکھیا گیا تیسرا یار جڑا قبر دے اندر بھی نال لینا ہے۔ آمینہ دے لال نے فرمایا اس یار دی مثال اعمال دے نال دتی گئی ہے، عملاں دے نال دتی گئی ہے۔ مصطفیٰ کریم نے فرمایا ہر شے نے تینوں چھڑ جانا ہے، عمل تیرے نال جانے نے، ہن تو تے میں ذرا اپنے گریبان دے اندر جان کے ویکھیے تے صحیح نہ اپنے آپ دے نال سوال کریے، جواب تیرا میرا ضمیر سانوں آپے دے دے گا۔ صبح تو لے کے رات تک تے رات تو لے کے صبح تک میں دنیا دے مال دی خاطر دوڑدا رہنا وا، کدے برادریاں تے رشتہ داریاں دی خاطر دوڑدا رہنا وا، کدے اپنی اولاد تے گھر بار دی خاطر دوڑدا رہنا وا۔ اگر نہیں محنت کیتی، اگر میں نہیں دوڑیا تے اعمال دی خاطر نہیں دوڑیا، او یارا سوچیا کرنا جس یار نے قبر دی اندر بھی تیرے نال ہونا ہے اون دے نال بے وفائی پیا کرنا ہے، تے جس یار نے دنیا تے چھڑ جانا ہے اون دا وفادار بنیا پھرنا ہے، نہ اندے تے اعتبار کری، کیونکہ میاں صاحب نے فرمایا ہے، میاں صاحب نے بڑے پیارے انداز نال فرمایا، فرماندے نے اے دنیا دن چار دیاڑے، آپ نے فرمایا نہ کر بندیا میری او نہ تیری نہ میری
اے دنیا او دن چار دیاڑے پھر مٹی دی تیری۔ اس واسطے میرے معزز و محتشم سامعین اکرام سانو چاہیے کہ اگر اسی دنیا دی خاطر بے شک دوڑیے رزق اکٹھا کریے، اپنی اولاد دی خاطر معاملات کریے، رشتہ داریاں برادریاں نو نبھائیے، لیکن اللہ تے اللہ دے رسول نو یاد رکھیے، اللہ تے اللہ دے رسول نو۔ اس دی سادہ جی مثال اگر لینی ہوگی نا جی تے جنازے اور مسجد دے اندر غور کر لیا جائے۔ جو جنازہ پڑھیا جاندہ ہے فرض کفایہ ہے، ایک بندے نے پڑھ لیا تے سارے دا ادا ہو جانا ہے، لیکن جنازے تے اتنی تعداد ہوندی بعض اوقات جگہ کم ہو جاندی، جگہ تھوڑی ہو جاندی ہے۔ کیوں؟ کس واسطے؟ اللہ ماشاءاللہ میں نہیں آندا کہ سارے دی نیتیں ہوندی ہے، اچھے بندے بھی ہوندن، اللہ دی رضا واسطے بھی ہوندن، لیکن اکثر و بیشتر نیتیں ہوندی ہے کہ اسی اگر کالو ساڑھے آل آیا ہی تا آج اسیوں دے آل جانا ہے، آج اسیوں دے آل جاؤں گے تو کالو ساڑھے آل آئے گا، یعنی ایک روایتاً ایک دوجہ نو وکھان واسطے رواج سمجھ دے ہویاں ہے جی جنازیاں تے جایا جاندہ ہے، لیکن مسجد دے اندر جڑی فرض عین نماز ہے، جڑی نماز فرض عین ہے، اگر نہ پڑھاں گے تو ایک نماز دے بارے پوچھا جائے گا۔ حضور سرور کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جڑا بندہ ایک نماز نہیں پڑھے گا اس دا نام جہنم دی اس دروازے تے لکھ دیتا جائے گا جدے وچوں جہنم دے اندر داخل ہوئے گا۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے غلاموں مصطفیٰ کریم نے فرمایا نماز میری اکھاں دی ٹھنڈک ہے، نماز دین دا ستون ہے، نماز مومن دی معراج ہے، لیکن تو تے میں نماز دے نیڑے نہ گئے، کیوں؟ وجہ کی ہے؟ سانو عملاں دے نال پیار کوئی نہیں، سانو نیکیاں دے نال پیار کوئی نہیں۔ حضرت جابر بن سلیم رضی اللہ تعالیٰ عنہ آمینہ دے لال نے انہاں نو کچھ نصیحتاں فرمائیاں کہ انہاں نصیحتاں تے عمل کرو گے زندگی کامیاب ہو جائے گی۔ انہاں دے وچوں ایک نصیحت وے آمینہ دلال نے فرمایا کدی نکی نیکی نو چھوٹا نہ سمجھی، انہوں عام نہ سمجھی، ہو دیتے بھی عمل کری، کیونکہ نیکیاں نہیں تیرا بیڑا پار کرنا ہے، عملہ نے تیرا بیڑا پار کرنا ہے، عملہ دے سر تے ترنا ہے۔ صاحب اس واسطے ساڑھا عملہ دے نال کتنا پیارے تو تے میں خود سمجھنے ہاں، خود جاننے ہاں۔ باقی قبر مصطفیٰ کریم نے فرمایا جس طرح میں عرض کیتا ہے کہ یا تے جنت دیاں باغاں چو باغے یا جہنم دیاں گڑیاں چو گڑے، اگر چنگی عمل لے کے ٹر جامے گا تے قبر تیری جنت دیاں باغاں چو باغ بن جائے گی، جنت دیا باغاں چو باغ ہوئے گی۔ اگر عمال چنگے نہ ہوئے، عمل چنگے نہ ہوئے تے قبر دے عذابات بڑے سخت نے بھائی، قبر دے عذاب دے اندر بڑا سخت و سخت عذاب ہے۔ اگر قبر دے باقی عذاباں نو ایک سائڈ تے رکھ، صرف یہ سوچ لے کہ اللہ دے فضل دے نال، رب دے کرم دے نال اگر میری قبر دے اندر روشنی نہ ہوئی تو کی بنے گا؟ کی بنے گا؟ آج جناب والا اگر میرا نوجوان بھائی کمرے دے اندر تنہا ہوئے، لائٹ چلی جاوے تو دل گھبراندہ ہے، دل گھبراندہ ہے، حالانکہ وہ جاندہ ہے بار میرے والدین موجود نے، والدین نسدے نے جا کے جلدی دینار دروازہ کھول دینے، جان دینے ساڑھے پتر نو انیرے تو ڈر لگ دا ہے، انیرے دے اندر گھبراندہ ہے۔ میرے بھائی ذرا سوچ دے صحیح نہ جتے نہ تیرا باپ آنا ہے، نہ تیری ماں آنی ہے، نہ تیرا رشتہ دار تے دوستہ باپ ہونا ہے، کلیاں تو قبر دے اندر جانا ہے۔ میاں صاحب فرماندے نے لپی بکی اور سب مٹی پوندے آتے کر دے تیر اچھرا اور پڑھ درود کرانو آگے مڑ کے پوندے نہیں پھیرا۔ اس قبر نو تو آپ ہی روشن کرنا ہے، صرف اتنا سوچیا کر اللہ دے فضل تے کرم دے نال اس دے اندر اگر روشنی نہ ہوئی تو میرا بنے گا کی؟ میں کیڑے پاسے دا رہ کے جان رہ جاواں گا؟ اس واسطے میرے یار، اس واسطے میرے بیلی، میرے دوست، میرے بزرگ قبر دے بارے سوچ لے۔ سلطان العارفین حضرت سلطان باہو رحمت اللہ تعالیٰ علیہ آپ دی زبان دے نال آخری گل تے تو انہوں سمجھ آ جائے، اللہ کرے سنساریاں نو سمجھ آ جائے، زندگی سمجھ جائے۔ آپ نے بڑی پیاری گل کی تھی، آپ فرماندے نے بے لیا دنیا دے اندر ناکامیاں دا رونا پیا رونا ہے، دنیا دے اندر پریشانیاں تے دکھاں دا رونا پیا رونا ہے۔ آپ نے فرمایا ہے دکھ آپ پہ نہیں آئے، تیرے اپنے ایجاد کردان ہے۔ اے جناب والا ناکامیاں آپ پہ نہیں آئیں، تیری اپنی محنتاں تے اپنے اعمال دی وجہ تو آئیں ہیں۔ آپ فرماندے نے بے لیا حسن دیکھے رون
سناسا یاد رکھی عمر بندے دی انج وگانی جویں پانی اندر پتاسا ہو آپ نے فرمایا ان قریب ہوے لاون آلائے کہ جدو تینو سوڑی سامی اوے سٹ گتے سن جتوں پرت نہ سکسے پاسا ہو مالک تیتھوں اوے بیلی لیکھا منگ سی ایک رتی گھٹ ناماسا ہو اس واسطے عزیزو جامن والے ٹر گئے کتنے آئے ٹر گئے تھے کتنے اسی موجود ہیں جنہاں نے چلیاں جانا ہے کتنے نے آنے تو ٹر جانا ہے جی اے غم تکلیف دکھ یقیناً براک نے دکھ ہوندہ ہے تکلیف ہوندیاں نے لیکن اینا موقعہ تے سانو سبق بھی اثر کرنا چاہیے اینا موقعہ تے سانو ویکھنا چاہیے کہ اگر وہ ساڑی بچی جی وہ اگر جوانی دی حالت دے اندر دنیا تو ٹر گئی ہے تو کیا ہے ضروری ہے جو کچھ میں اور تُسے سمجھنے ہیں کسی بڑھے ہونے ساڑیاں کمرہ جھک جانیاں نے جی اسی جے بڑا بات دنیا تو جانے صاحب یاد رکھ اے اللہ وحدہ لا شریک دی مرضی ہے مالک بے پرواہ ہے جی او کچی وڈے فصل پکی وڈے او مالک ہے او خالق ہے کون ہو دے سامنے کی آکھنا لے اس واسطے صاحب انج سمجھ سرکار نے فرمایا نماز پڑھو تے انج دی پڑھو کہ جویں میں آخری نماز پہ پڑھنا اس تو بعد میں نماز اگلی نماز بھی کونی پڑھنی اس واسطے میرے بھائیو سانو چاہیے کہ اپنی قبر و حشر دی فکر کیتی جائے سوچیا جائے اللہ وحدہ لا شریک عمل دی توفیق نصیب فرمائے اور میرا مالک میرا خالق بچی مرحومہ دی مغفرت فرمائے درجات بلند فرمائے لواحقین و صبر جمیل عطا فرمائے آمین بجاہ النبی الامین